بسم اللہ الرحمن الرحیم۔ کوک فریدا کوک توں جیوں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گرے تب لگ کوک پکار۔ کوک پاکستان کوک دی پنجابی بیٹھک دے نال محمد حسنین بھٹی تہاڈی سیوا چ حاضر اے تے میرے نال سجے پاسے بیٹھے نیں حافظ نثار احمد قادری پنجابی، دیپالپور اوکاڑہ توں، تے کھبے پاسے پنجابی بیٹھک دا حصہ نیں جناب رانا ناصر خان پنجابی۔ میں ہن رانا ناصر خان دی سیوا چ عرض کراں گا کہ تسی اج دی جنتری تتھ پتر دے بارے چ لوکائی نوں ذرا چانن دیو جی۔ اج دی جنتری جی 10 چیتر 2080 بکرمی، 23 مارچ 2023 عیسوی تے یکم رمضان 1444 ہجری۔ تے کوک پاکستان کوک دی اج دی بیٹھک دا سرنامہ اے حضرت عثمان بن الہجویری المعروف دادا رب بخش رحمت اللہ علیہ۔ تے ایہناں دے علمی وچار تے اسی گل کراں گے۔ تیسرا پراگا جیہڑا اج ہوئے گا، پہلے دو پراگے اسی پیش کر چکے ہاں، تیسرا پراگا اے۔ تے اسی گل بات شروع کرن توں پہلے میں اپنے ویکھن تے سنن والیاں دے اگے بینتی کراں گا کہ کوک پاکستان کوک دے یوٹیوب چینل نوں سبسکرائب کرو، ٹلی دے نشان نوں دبا کے آل نوں دباؤ تاں جے تہاڈے تک ساڈی آؤن والیاں ساریاں ویڈیوز نال سارے سنیہے اپڑ سکن۔ جی حسنین صاحب۔ جی رانا ناصر خان پنجابی، بہت شکریہ تہاڈا جناب۔ تساں نے اج دی جنتری تاریخ تتھ پتر دے بارے چ لوکائی نوں چانن دتا۔ تے اج ہی دنیائے علم و فن دے عظیم شاہکار شہنشاہ ولایت جناب حضرت سید علی بن عثمان الہجویری المعروف داتا گنج بخش لاہوری رحمت اللہ علیہ دی کشف المحجوب دے وچوں اسی تیجا پراگا، جیہڑا کہ ساڈا سلسلہ ٹرن ڈیا اے پنجابی ترجمے دا، اوہ پیش کراں گے، کیونکہ پہلا جیہڑا چیپٹر اے اوہ وے علم دے ثبوت، تے دوسرا جیہڑا چیپٹر اے اوہ فقر دے حوالے نال۔ تے کیونکہ اسی ہر بیٹھک توں پہلاں رانا صاحب، جی جی۔ جناب حافظ نثار احمد قادری پنجابی صاحب، تھوڑا جیہی آگاہی وی دینی ہوندی اے، چانن دینا ہوندا اے، کیونکہ پنجابی ترجمہ اے تے پنجابی زبان دے حوالے نال 2-3 منٹ چ اسی بیان کراں گے۔ آپ تھوڑا جیہا اوہدے تے وی چانن پانا ضروری ہوندا اے تاں جے لوکائی نوں پتہ چل سکے بھئی ساڈا سرنامہ کی اے تے اسی کی کہنا چاہ رہے ہاں، کی گل کرنا چاہندے ہاں۔ اس توں پہلاں اسی دو پراگے کر چکے ہاں اس کشف المحجوب دے۔ تے ایہہ ولیاں دے ماشاءاللہ ایہہ بہت بادشاہ نیں کہ ایتھے بڑے بڑے ولی آئے نیں۔ جی۔ خواجہ معین الدین چشتی اجمیری آئے نیں فیض لئی رحمت اللہ علیہ، بابا فرید الدین شکر گنج آئے نیں رحمت اللہ علیہ، پیر مہر علی شاہ صاحب آئے نیں رحمت اللہ علیہ۔ جی، بالکل، بالکل۔ سو بہت سارے لوگ، سلطان باہو رحمت اللہ علیہ۔ تے پنجابی زبان دنیا دی پنجویں وڈی زبان اے۔ دنیا چ 7000 زباناں بولیاں جا رہیاں نیں۔ جی۔ تے ایہہ اعزاز اے ساڈا کہ ایہہ دنیا دی پنجویں وڈی زبان اے۔ تے ایہہ جیہڑا نا جی، پاکستان دی سب توں وڈی زبان، 80% لوکائی پنجابی بولدی اے۔ اس دے نال نال آزاد کشمیر دی وی سب توں وڈی جیہڑی زبان اے، اوہ پنجابی اے۔ اوتھوں دی وی 98-99% آبادی پنجابی بولدی اے۔ بالکل، ہاں جی۔ تے پنجابی دا اک کھلار اے جی، مردم شماری وی چل رہی اے، لوکائی نوں چاہیدا اے کہ اپنی مادری زبان پنجابی ول غور کرن، اپنی زبان، انہاں دے خانے دے وچ اپنی مادری زبان پنجابی لکھان، جیہڑے پنجابی بولدے نیں، جنہاں دی مادری زبان۔ اسی پنجاب دے خطے چ رہندے ہاں، اسی وسنیک ہاں ایتھوں دے، ساڈا وسیب ایہو ہی اے، اس لئی سانوں مادری زبان جیہڑی اے، ماں بولی اپنی، جدوں اسی ہے ہی پنجابی ہاں، رہندے ہی پنجاب چ ہاں، ساڈا وسیب ہی ایہو ہی، تے فیر سانوں پنجابی لکھانی چاہیدی اے۔ سانوں ایہدے چ شرم محسوس نہیں کرنی چاہیدی۔ جی بالکل۔ اچھا جی، تے ایہہ پنجابی زبان دے خلاف دی میں اگے گل کیتی، پاکستان دی سب توں وڈی زبان، آزاد کشمیر دی سب توں وڈی زبان، چواں صوبیاں چ بولی جان والی زبان۔ حضرت سچل سرمست رحمۃ اللہ علیہ، جنہاں دی فوٹو ایس پنجابی بیٹھک وچ اتے لگی ہے، حضرت شاہ عبداللطیف بھٹائی رحمۃ اللہ علیہ، انہاں وی پنجابی شاعری کیتی، سندھی دے نال نال پنجابی چ وی لکھیا۔ ایہہ خیرپور، پنوعاقل، سکھر، کراچی، ہر تھاں پنجابی بولی جا رہی ہے۔ اور موجودہ کے پی کے، پشاور، ہری پور ہزارہ، ایہہ سارے اتھے پنجابی بولے، پنجابی علاقے نیں۔ ڈیرہ اسماعیل خان، جی جی جی، بالکل۔ ایہہ پنجابی دا جیہڑا خلار ہے، اس دے حوالے نال چکوال دے مولوی محمد سلیمان، جیہڑے صوفی شاعر ہو گزرے نیں، 1899 وچ انہاں نے معراج نامہ لکھیا سی، معراج نامہ کلام۔ اوہدے شعر ہے، پشاور تھیں جمنا تائیں چمبا تھیں تا دیرہ، بولن سمجھن لوک پنجابی سچا سخن اے میرا۔ تے پنجابی وچ ہر حوالے نال، ہر پکھوں بھرواں مواد موجود ہے۔ ساڈی رہتل بہتل وی ہے، دیس پیار دے گیت وی نیں، بڑی گنتی چ موجود نیں۔ ماہیے نیں، ڈھولے نیں، ٹپے نیں، اوہ ساریاں چیزاں دیس پنجاب دے، دیس دے نال محبت دی عکاسی کردیاں نیں۔ مثلاً میں اتھے اک پیش کراں گا، گیت وی ہے، ماہیا وی ہے۔ پیڑھیاں نے پاوے نی، پیڑھیاں نے پاوے نی، یاری پردیسیاں نی مسکینی داوے نی۔ کوئی اونٹ قطارے نے، کوئی اونٹ قطارے نے، روزی رب دیسی کیوں وطن وسارے نے۔ روزی رب دیسی کیوں وطن وسارے نے، کہ کوئی اونٹ قطارے نے۔ یعنی رہتل چوں مثال دے کے کہیا جا رہیا ہے کہ تسی بیگانے دیس کیوں جاندے ہو، اپنے دیس وچ رہو، وطن نوں کیوں بھل رہے ہو؟ ایتھے ہی اللہ روزی دے دے گا۔ وطن دے نال محبت دی گل ہو رہی۔ بالکل جی، ٹھیک ہو گیا۔ پیڑھیاں نے پاوے نی، یاری پردیسیاں نی مسکینی داوے نی، کوئی اونٹ قطارے نے، روزی رب دیسی کیوں وطن وسارے نے۔ تے فیر گیت ہے جی، کوئی دھاگے کھیساں نے، کم نہیں آنے بندے بیگانیاں دیساں نے۔ واہ۔ کوئی دھاگے کھیساں نے، کم نہیں آنے بندے بیگانیاں دیساں نے۔ بالکل۔ یعنی دیس دے نال جڑت دی گل ہو رہی ہے، دیس پیار دی گل ہو رہی ہے، ہاں جی، اور حریت اور حمیت دی گل ہو رہی ہے۔ بالکل، بالکل۔ تے اس حمیت دے حوالے نال جیہڑی سانوں تعلیم دتی گئی، اوہ صوفیاء کرام نے دتی ہے۔ تے چونکہ ذکر ہے حضرت سید علی بن عثمان الہجویری غزنوی جلابی رحمۃ اللہ علیہ المعروف حضرت داتا گنج بخش لاہوری رحمۃ اللہ علیہ۔ پہلا باب کشف المحجوب، علم دے ثبوت۔ جی۔ آپ نے مڈھ ہی اتھوں رکھیا کہ علم کی ہے تے علم دے ثبوت کی نیں، اوہنوں ثابت کر رہے نیں۔ تاکہ اوہ ڈبے پیر جیہڑے آہندے نیں ساڈی اتاں لگ گئی ہے، علم دی تے لوڑ ہی کوئی نہیں، دراصل انہاں دی اتاں نہیں لگی، انہاں دی شیطان نال لگی۔ صحیح گل۔ اس لئی انہاں دی نفی اس چیپٹر which کیتی گئی ہے، اس باب وچ کیتی گئی ہے۔ اس توں اگلا باب فقر دے ثبوت بارے ہے۔ حضرت داتا صاحب رحمۃ اللہ علیہ نے، جیہڑے کہ آپ وی بہت وڈے صوفی ہن، انہاں نے فقر یا تصوف دے ثبوت دسن توں پہلاں علم دے بارے بہت گلاں کیتیاں نیں اور علم دا ہونا کنا ضروری ہے، اس بارے دسیا ہے۔ علم دی اہمیت بارے بھرویں گل کیتی ہے۔ اتھے سب توں پہلاں حضور داتا صاحب دا لکھیا ہویا متن بیان کیتا جاوے گا، فیر شرح اسی انشاءاللہ کراں گے۔ متن دے وچ داتا حضور کی لکھدے نیں؟ آپ فرماندے نیں، مڈھ وچ حضرت سید علی بن عثمان الہجویری رحمۃ اللہ علیہ لکھدے نیں، قرآن پاک دی ہک سورت فاطر دی ہک آیت دا حوالہ دے رہے نیں تے اللہ تعالیٰ نے عالماں دی تعریف بیان کردیاں فرمایا، انما یخشی اللہ من عبادہ العلماء۔ اللہ دے بندیاں وچوں صرف علم والے ہی پوری طرح اس کولوں ڈردے نیں۔ مطلب ایہہ وے کہ جیہڑے صحیح متقی لوک نیں، اوہ علم والے نیں۔ فیر حضور داتا صاحب دا اسلوب ہے کہ قرآن پاک توں بعد اوہ حدیث شریف بیان کردے نیں تے آپ لکھدے نیں کہ پیغمبر پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، طلب العلم فریضۃ علی کل مسلم و مسلمۃ۔ علم حاصل کرنا ہر مسلمان اتے فرض ہے، بھاویں اوہ مرد ہووے، بھاویں عورت ہووے، سوانی ہووے، بال ہووے، جاتک ہووے، ہر مسلمان دے اتے علم فرض ہو گیا۔ تے اک ہور حدیث پاک بیان کردے نیں داتا صاحب تے لکھدے نیں کہ جیہدا ترجمہ اے، علم حاصل کرو بھاویں چین وچ ہووو، بھاویں چین وچ ہووو۔ مطلب ایہہ وے کہ چین وی ٹر جاؤ تے علم ترک نہیں کرنا۔ علم نہیں چھڈنا، اوتھے وی آہرے لگے رہو، کجھ نہ کجھ کردے رہو۔ ایتھوں سر جی ایہہ پتہ لگدا اے کہ علم بہت ضروری اے۔ بالکل۔ تے علم دا جیہڑا میدان اے، کھیتر علم دا، اوہ بہت وڈا اے تے حیاتی بہت تھوڑی اے۔ بالکل۔ حضور داتا صاحب کہندے نیں کہ حیاتی بہت تھوڑی اے تے علم دا کھیتر بہت وڈا اے، ایہدا میدان بہت وڈا اے۔ اس پاروں سبھے علماں دا سکھنا فرض نہیں۔ جیویں طب دا علم، حساب دا علم تے عجائبات عالم دا علم۔ ایہناں وچوں صرف اینا علم سکھنا ضروری اے جنا کو شریعت دے متعلق اے۔ جیویں نجوم، تاریاں دا علم اینا کو جنا کہ رات دے ویلے وقت دا تعین تھی ونجے۔ جی۔ طب دا علم اینا کو پئی صحت دی راکھی تھی ونجے، جد کہ حساب دا علم اینا کو پئی جیہڑا علم فرائض لئی ضروری اے، یعنی فرض سمجھن لئی جی۔ مثلاً حضور داتا صاحب لکھ رہے نیں، عدت دی جیہڑی مدت دا حساب کرن وچ جس طرح مددگار ہو ونجے، یعنی اوہ اینا کو حساب دا علم ساڈے لئی ضروری اے۔ جی۔ اس گل دا نچوڑ ایہہ پئی علم اوہی فرض آ جس دے اتے عمل ہو سکے، جس دے اتے عمل ہو سکے۔ یعنی علم تے عمل جڑے ہوئے۔ اللہ تعالیٰ نے اوہناں لوکاں دی نندیا کیتی اے جیہڑے کہ بے نفع علم، بے فائدہ علم لئی نسدے پھردے نیں۔ قرآن پاک ارشاد ربانی اے، وَيَتَعَلَّمُونَ مَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ۔ اوہ سکھدے نیں اجہی شے جیہڑی کہ اوہناں نوں نقصان دیوے تے نفع نہ دیوے۔ سورۃ البقرہ۔ اوہ سکھدے نیں اجہی شے جیہڑی کہ اوہناں نوں نقصان دیوے تے نفع نہ دیوے۔ تے میرے تے تہاڈے آقا مولا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہمیشہ ایہہ چاہیا تے دعا فرمائی کہ اے رب، میں تیری پناہ منگنا واں اجہے علم کولوں جیہڑا نفع نہ دیوے۔ یعنی ایہہ دعا اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی۔ ایہہ حدیث پاک بیان کرن مگروں داتا صاحب لکھدے نیں، اس لئی تھوڑے علم اتے بہتا عمل ہو سکدا اے تے علم کوں عمل دے نال نال ہونا چاہیدا اے، عمل دے نال نال ہونا چاہیدا اے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ بے علم عبادت کرن والا خراس دے کھوتے وانگ اے، خراس دے کھوتے وانگ اے۔ جی، جی۔ یعنی جس طرح خراس، اوہ جیہڑی آٹے والی چکی دے اتے کھوتا لگا ہوئے تے اوہنوں چلا رہیا ہوئے تے اوہ گھمی جائے بس۔ گھمی جاندا رہندا اوتھے ہی اے۔ یعنی پندھ طے کرن واسطے، سفر طے کرن واسطے، منازل طے کرن واسطے کیہڑی چیز دی لوڑ اے؟ علم دی۔ علم۔ تے عبادت دے نال نال کیہڑی چیز ضروری اے؟ علم۔ علم۔ ورنہ بے علم عبادت کرن والا خراس دے کھوتے آر اے۔ اوہ اوتھے دا اوتھے ہی رہنا۔ بھاویں اوہ گھمدا اے پر اپنی مڈھ والی تھاں توں اگانہہ نہیں ودھدا تے انج کوئی پندھ نہیں نبڑدا۔ تے ایہہ جی تیجا پڑھاکا اے، ہن اسیں ایہدی شرح کراں گے۔ ایہدی شرح ایہہ وے کہ حضور داتا صاحب رحمۃ اللہ علیہ نے جیہڑیاں گلاں بیان کیتیاں نیں، اوہدے وچ علم دی فرضیت بارے سب توں پہلاں اوہناں گل کیتی اے۔ تے اس نوں پہلاں قرآن توں دسیا کہ اوہدی کی فضیلت اے۔ جی۔ قرآن پاک دی آیت دا حوالہ دے کے اوہناں نے دسیا اے کہ صحیح جیہڑے متقی، تقویٰ والے لوک نیں، اللہ کول ڈرن والے، اوہ ہی نیں جیہڑے علم والے نیں، یعنی علماء، علماء دی تعریف اے، انما یخشی اللہ من عبادہ العلماء۔ علم تے عالماں دی قدر اے۔ مطلب ایہہ وے کہ رب توں ڈرن دا حق اوہی ادا کر سکدا نا جیہنوں رب دا علم ہووے، ورنہ اوہ رب دے متعلق اوہدے کول کوئی غلط گل وی ہو سکدی اے، مگر علم اس نوں غلط گل توں روکے گا۔ روکدا اے، بالکل۔ فیر حدیث پاک دے اندر جیہڑا آیا اے کہ علم حاصل کرنا ہر مسلمان اتے فرض اے، بھاویں اوہ سوانی اے، بھاویں اوہ جنا اے، مرد اے، عورت اے، اوہ ساریاں اتے فرض اے۔ جی۔ اس توں بغیر چارہ نہیں۔ بالکل جی، بالکل۔ فیر اینی فضیلت علم دی کہیا گیا کہ علم سکھو بھاویں چین وچ ہووو، یعنی تسی علم نہیں ترک کرنا۔ تے ایتھوں علماء نے کہیا ہے کہ دین دا علم فرض ہے تے دنیاوی علم جیہڑا تہاڈی حیاتی دی سہولت دا باعث ہوئے، مثلاً طب دا علم، حساب دا علم، عجائبات عالم دا علم۔ جی، بالکل۔ ایہہ وی تہاڈے لئی، ایہہ اس لئی سہولت لئی ضروری ہے کہ حیاتی دے وچ سوکھا ہون لئی، مثلاً تسی معیشت دا علم کہ معاش کی ہے، نظام بینکاری کی ہے، اس علم نوں سکھنا اور کیہڑا کیہڑا معاش ٹھیک ہے، کیہڑا کیہڑا غلط ہے، اس بارے چ آگاہی لینی اور آگاہی لین واسطے علم دا ہونا۔ علم دا ہونا ضروری ہے۔ اور اوہ بھاویں چین وی جانا پوے تے جاؤ۔ اک قول وی ہے۔ چنگے مندے دا اینا کو علم ضرور، تہانوں چنگے مندے دا تے پتہ ہووے نا کہ چنگا شے کیہڑی ہے تے مندی کیہڑی۔ بالکل۔ اور تسی دیکھو، ایہہ جیہڑا کہیا گیا ہے کہ مطلب چین دے وچ ہووو تے علم سکھو۔ مقصد ایہہ وے کہ علم دا تعلق اس چیز نال نہیں ہونا چاہیدا کہ نیڑیوں ہی علم لینا ہے۔ چین اس ٹائم عرب دے حوالے نال اگر گل کیتی جائے، اودوں وی دور سی تے اج وی دور ہے۔ ٹھیک ہے نا جی؟ بالکل۔ یعنی اینا پندھ طے کر کے وی اگر علم حاصل کرنا پوے تے کرنا چاہیدا ہے۔ جتھوں وی لبھے۔ جتھوں وی لبھے۔ اور اک قول وی ہے، حکایت ہے کہ جی لوگ، اللہ تعالیٰ نے علم رکھیا ہے فاصلے دے نال، تے لوگ ایہنوں اپنے آل دوالے چ لبھدے نیں، جد کہ ایہدے نال فاصلہ کرنا، تاکہ سفر ضروری ہے۔ کہیا جاندا نا کہ سفر دے نال بڑیاں برکتاں نیں، سفر دے وچ تہانوں کامیابی ملدی ہے، علم لبھدا ہے، اک تھاں توں دوسرے تھاں جانا۔ بالکل۔ ویسے وی سر جی، مطلب جیہڑی تسی ایہہ گل کر رہے ہو، بزرگان دین نوں وی دیکھا جائے یا جیہڑے ساڈے اکابرین محدثین نیں، تے اوہناں دے بارے جس وقت اسی جانچ پڑتال کرنے آں تے اوہ ایہہ ملدا ہے کہ اوہ اپنے اک علاقے نوں چھڈ کے بڑے دور دراز، جیویں فارس دا علاقہ بیان کیتا گیا ہے، مصر دا علاقہ بیان کیتا گیا ہے، شام دا، اور اوہ مسافت کوئی تھوڑی جیہی نہیں ہوندی سی دوری، اوہ ہزاراں میلاں دے وچ ہوندی سی۔ اور پیدل۔ پیدل فیر اوہ چل کے جاندے سی، یا سواری دے ذریعے وی اگر اوہناں دے بارے ملے۔ تے بہرحال ایہہ ہے بھئی بڑا لمبا سفر کر کے تے اوہ جا کے علم نوں حاصل کردے۔ یعنی اسی کہہ سکدے ہاں کہ ہزاراں میل دا سفر طے کر کے علم لیندے سن۔ جی، بالکل، بالکل۔ اچھا، ایہدے دو حکمتاں نیں۔ اک تے ایہہ وے کہ دوسرے علاقے جا کے علم سکھن دی بندے نوں فیر اوہ ہو جاندی ہے نا، سار وی زیادہ ہوندی ہے کہ یار میں ایتھے آیا واں تے ہن مینوں محنت کرنی پے۔ کچھ نہ کچھ کرنا چاہیدا، کھیچل وی کیتی ہے تے لبھے وی کچھ نہ تے فیر۔ دوسرا، جدوں باہم تبادلہ خیال ہوندا ہے اک علاقے دے عالماں دا، دوسرے علاقے دے عالماں دا، اوہ فیر رائے دا وی پتہ لگدا ہے۔ جی۔ اوتھے علم دے بارے چ کی رائے وے اک عالم دی، ساڈے علاقے چ کی ہے، اوہدے نال نال ذہن کھلدا ہے۔ یعنی اس لئی کہیا گیا کہ علم جیہڑا نا، اوہ حاصل کرو بھاویں چین وچ ہو۔ فیر داتا صاحب نے فرمایا کہ علم دا کھیتر، علم دا میدان بہت وسیع ہے، لہذا سارے علم حاصل کرنا فرض نہیں، بلکہ اوہ علم ضروری نیں جیہڑے تہانوں شریعت دے اتے عمل دے وچ معاون ثابت ہون۔ مددگار ثابت ہون۔ حساب دا علم، جی، اونا ضروری ہے جنا عدت دے دناں دا تعین۔ زیادہ علم توں منع نہیں کیتا گیا، گل فرض علم دی ہو رہی ہے، کنا فرض ہے۔ نفلی علم یعنی اس توں ودھ کے علم جنا مرضی سکھو، اس توں تے منع ہی نہ، تاں ہی کہیا گیا نا کہ چین وچ وی ہو تے علم حاصل کرو۔ اس لئی اوہ شارح لکھدے نیں کہ چین دے وچ مطلب ہے کہ اگر دنیاوی علم لبھدا ہے تاں اوہ وی لو، ٹھیک ہے جی۔ تے علم تے عمل جڑے ہوئے نیں، تے عمل نہیں تے کجھ وی نہیں۔ تے جیہڑا عمل نہیں کردا، اس دی جیہڑی مثال انج ہی ہے جیویں اک چکی چل رہی ہے تے اوہدا کھوتا جیہڑا اوہ اگانہہ ٹر رہیا، مگر اوتھے ہی کھلوتا ہے، اوہنوں لبھیا کجھ نہیں۔ چلو جی، ایہہ علم دی فضیلت دے بارے تیجا پراگا اج اسی بیان کیتا ہے۔ اللہ تعالیٰ سانوں علم دے سکھن دی تے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر رب راکھا تے اللہ بیلی۔